فرمایا میرے رسول تم مردوں چوں کسی دے باپ نہیں بلکہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی اولاد مبارک دی تعداد 7۔ سرکار علیہ الصلوۃ والسلام دیاں 4 بیٹیاں نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 3 بیٹے نے۔ تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم دیاں 4 شہزادیاں۔ یہ اہل سنت و جماعت دا خوبصورت نظریہ کہ حضور جان کائنات صلی اللہ علیہ نبینا وآلہ وسلم دیاں 4 بیٹیاں نے، اور حضور دی اولاد دا انکار کرنا اے ظلم کفر ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دیاں 4 بیٹیاں اور 3 بیٹے۔ سب تو پہلی حضور دی بڑی شہزادی جنہ دا نام جناب زینب، جناب رقیہ، جناب ام کلثوم، جناب مخدومہ کائنات فاطمہ الزہرا سلام اللہ علیہا، یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 4 شہزادیاں، 4 بیٹیاں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں جوان بھی ہوئیاں، حضور دیاں شہزادیاں دے نکاح بھی ہوئے اور اولاد دا سلسلہ بھی جاری رہا۔ نبی پاک دی ایک شہزادی دا نکاح حضرت ابو العاص نال ہویا، نبی پاک دیاں 2 شہزادیاں دا نکاح یکے بعد دیگر حضرت عثمان غنی نال ہویا، اور نبی پاک دی سب تو چھوٹی شہزادی جناب فاطمہ الزہرا دا نکاح حضرت مولا علی نال ہویا۔ 4 بیٹیاں اور 3 بیٹے حضور جان کائنات صلی اللہ علیہ وسلم دے نے۔ اے حضور دے نسبی بیٹے نے، حضور دے حقیقی بیٹے نے، پر کوئی بیٹا بھی بلوغت تک نہیں پہنچیا، کوئی شہزادہ بھی جوانی دی دہلیز تک نہیں پہنچیا، بلکہ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہزادیاں نو بچپن چی اپنی طرف بلا لیا، انتقال فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہزادیاں بچپن چلے گئے اس دنیا تو، یہ بھی ختم نبوت دی بہت بڑی دلیل ہے۔ اگر میرے نبی علیہ الصلوۃ والسلام دے بیٹے جوان ہوندے تے نبوت نہ ملدی، پھر بھی اعتراض سی بھی دوسرے نبیوں دے بیٹیاں نو نبوت ملی تے مصطفیٰ دے بیٹیاں نو نبوت نہیں ملی۔ پہلا سبب ایسی بچپنے چی میرے نبی دے بیٹے اللہ تعالیٰ دی بارگاہ چلے گئے، کیوں؟ اگر یہ جوان ہون گے تے نبوت دینی پے گی، اگر انہاں نو نبوت ملے گی تے میرے نبی دی ختم نبوت تے شک ہو جیسی، میرے نبی دی ختم نبوت صلی اللہ علیہ وسلم دا انکار ہو ویسی۔ اس وجہ تو حضور دے شہزادیاں نو اللہ تعالیٰ نے بچپنے چی اپنے کول بلایا۔ پھر دوسرا معترض اعتراض کر سکتا، اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بیٹیاں نو اللہ تعالیٰ نے بچپنے چی اپنی طرف بلانا سی تو پھر اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بیٹے ہی عطا نہ کردہ، صرف بیٹیاں ہی عطا کردہ۔ یہ دا جواب بھی بڑا خوبصورت ہے۔ اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ بیٹے نہ عطا فرمائندہ، پھر بھی معترض دا اعتراض ہونا سی کہ رسول کائنات دے خون وچ بیٹے پیدا کرن دی صلاحیت نہیں۔ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بیٹے بھی عطا فرمائے اور بچپنے چ اپنے کول بھی بلایا، جوانی دی دہلیز تک نہیں پہنچے۔ سبب بیٹے تاں عطا کیتے کہ حضور علیہ الصلوۃ والسلام تے کوئی معترض اعتراض نہ کر سکے میرے نبی چ بیٹے پیدا کرن دی صلاحیت نہیں، اور بچپنے چ اپنے نبی صلی اللہ علیہ وسلم دے بیٹیاں نو اپنے کول اس واسطے بلایا تاکہ میرے نبی دی ختم نبوت تے شک نہ ہوئے، کیونکہ اگر حضور دے بیٹے جوان ہون تے نبوت نہ ملے تے عظمت مصطفیٰ شک کمی دا امکان ہوئے گا۔ اس وجہ تو حضور دے شہزادیاں نو اللہ تعالیٰ نے بچپنے چی بلا لیا۔ میرے نبی دی ایک محبوب زوجہ حضرت ماریہ قبطیہ، حضور دے ایک شہزادے جنہ دا نام حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ ہوئے، اے حضور دے بیٹے نے۔ آپ دا آخری وقت ہے اور خادمہ نے آ کے حضور جانے کائنات صلی اللہ علیہ وسلم نو عرض کیتا، حضور ذرا تشریف لے آؤ، تواڈے شہزادے دی صحت بہت خراب ہے۔ حضور جانے کائنات دوڑ کے گئے، عبد الرحمن بن عوف عرض کر دین کہ میں تکیا کہ حضور دا شہزادہ جدو میرے نبی دے ہتھاں تے آیا تے فوراً ہی جان روح قفسی انصری وچوں نکل گئی، اور اپنے شہزادے دی موت ویکھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں آنکھاں وچوں آنسو آئے۔ حضرت عبد الرحمن بن عوف نے عرض کی، حضور تسی بھی رو رہے ہو؟ فرمایا ہاں، جدو اللہ دی طرفوں کوئی تکلیف آئے رون تو منع نہیں کیتا، میں پٹن تو منع کیتا ہے۔ سرکار علیہ الصلوۃ والسلام اپنے بیٹے دی محبت وچ روئے۔ ہن ایتھے اگلا سوال ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا بیٹا دنیا تو جان والی تکلیف تا برداشت کر لئی، پر اپنی ختم نبوت تے ڈاکہ برداشت نہیں کیتا۔ کس اعتبار نال؟
اگر میرے نبی اشارہ کرن تے چند دے ٹوٹے ہو جان, اگر نبی ارادہ کرن تے رب قبلہ بدل دے, اگر نبی علیہ الصلوۃ والسلام دعا فرمان تے اللہ مردیاں نو زندہ دے کر دے, اگر نبی پاک صلی اللہ علیہ نبینا وآلہ وسلم اشارہ کرن تے چند دے دو ٹوٹے ہو جان, ہاتھ لان تے عبداللہ بن عتیق دی پنڈلی ٹھیک ہو جائے, اگر میرے نبی اس وقت اپنے بیٹے دی زندگی واسطے دعا کر دیں دے تے حضور یقیناً دوبارہ زندگی مل جانی سی. پر حضور نے اپنی جدائی, اپنے بیٹے دی جدائی برداشت کی تھی, مگر ختم نبوت تے ڈاکہ برداشت نہیں کیتا. یہ مطلب قیامت تک زمانے دے بچے عقیدہ ختم نبوت تو قربان ہون گے, پر سب تو پہلے میرے نبی دے اپنے 3 شہزادیاں نے قربانی ختم نبوت واسطے دے دیتی ہوئی ہے. حضور دے 3 شہزادے بچپنے چلے گئے, سبب کیے تاجدار ختم نبوت, سبب ایوے کہ اللہ تعالیٰ نے آخری نبی بنا کے اس کائنات حضور جانے کائنات صلی اللہ علیہ وسلم مبعوث فرمایا. اس آیت دا پس منظر اور تھوڑا جے دیتے کلام کریے. میرے نبی تم مردوں میں سے کسی کے باپ نہیں. پہلا سمجھ آ گیا کہ حضور دے بیٹے مرد نہیں, بڑے نہیں ہوئے, جوان نہیں ہوئے, رجل تک نہیں پہنچے. حضور طفل سبی اے الفاظ استعمال ہوئے نے چھوٹے بچے واسطے. رجل مرد, جوان, بالغ, سلیم العقل, زندہ ہونا شرط ہے. تے بچپنے چی حضور دی بیٹے چلے گئے, پہلا سبب. دوسرا سبب, کیوں اللہ نے فرمایا کہ میرے نبی تم مردائیں چو کسے دے باپ نہیں. دوسرا سبب ہے کہ نبی پاک صلی اللہ علیہ نبینا وآلہ وسلم مکہ پاک حضور دی محبوب زوجہ حضرت ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا, آپ دا نکاح حضور جانے کائنات صلی اللہ علیہ وسلم نال ہو گیا. جس وقت حضرت ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح ہویا, اس وقت آپ تے ایک چچا زاد بھائی سن حکیم بن حزام, انہوں نے غلام خریدیا سی. وہ غلام بچہ سی, وہ دا نام سی زید. حضرت جناب سیدہ خدیجۃ الکبریٰ نے عرض کی تھی, حضور میرے غلام بھی تواڈے, میرا مال بھی تواڈا. حضور علیہ الصلوۃ والسلام دے کول اے زید آ گئے, حتیٰ کہ حضور خریدے نہیں سن, حضرت حکیم بن حزام خریدیا. حقیقت انہاں دی بھی ایک پس منظر ہے. اس وقت بچے خریدے کیوں جاندے سن؟ آج چوریاں دا سٹائل ذرا مختلف ہے. اس وقت قافلے والےاں دے کولوں نکے نکے بچیاں نو چور چوری کر لیندے سن اور بازار وچ فروخت کر دیندے سن. حضرت زید بھی اسی طرح فروخت ہوئے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم تک پہنچ گئے. حضور جانے کائنات آقا نعمت جناب محمد. تقریر سمجھ آ رہی ہے جناب؟ اسی ایک لفظ تے کلام کر رہے ہیں, ختم نبوت. یہ آیت کیوں نازل ہوئی, کیوں رب نو ضرورت پیش آئی کہ میرے نبی تم مردوں میں سے کسی کے باپ نہیں. حضرت زید فروخت ہو کے حضور تاجدار ختم نبوت دی بارگاہ چ آ گئے. مالک کائنات دا یہ نظام سی کہ حضرت زید دے والد گرامی اور آپ دے چچا بہت بیٹے نو تلاش کیتا, مگر جناب زید مل نہ سکے. ایک دن آپ دا چاچا مکہ پاک آیا تے ویکھیا تے مکے دے بازار وچ بھتیجا زید نظر آیا. چاچا بڑا راضی ہویا کہ میرا بھتیجا مل گیا. فوراً چاچے نے پوچھا, ابھی یہ بھتیجا میرا ہے تے کون ہے؟ لوکاں نے دسیا غلام ہے. سوال کیتا کدا غلام ہے؟ انہاں کہا محمد صلی اللہ علیہ نبینا وآلہ وسلم دا غلام ہے. اگلی گل بھی بہت خوبصورت ہے. انہاں کہا اس محمد دا تعارف کیویں, جدا غلام ہے کی شے بندہ؟ تے سارے عرب دے لوگاں نے آکھیا ادا تعارف ہے وے, نام محمد ہے, باپ دا نام عبداللہ ہے, دادے دا نام عبد المطلب ہے, عرب دے تکڑے قبیلے چ تعلق رکھتا, سب تو بڑی شان ہے, زمانہ انہوں سابق تے امین کہہ کے یاد کردا پیا ہے. بس ٹھیک ہے جی. حضرت زید پاک تے چاچا جی پنڈ چ گئے واپس. جاندیاں آپ نے حضرت زید دے باپ نو آکھیا, او میرے بھراوا رویا نہ کر, مبارک ہوئے, میں تجارت کرن مکے گیا ساں, اوتھے میں آپ دا بھتیجا تے تیرا پتر ویکھیا, آپاں نو لب گیا. حضرت زید پاک دے والد گرامی بڑے خوش ہوئے, میرا بیٹا مینوں مل گیا. اسے خوشی وچ بڑا مال گھر دا جمع کیتا. یقیناً میرا بیٹا غلام ہوئے گا اور آزاد کروان واسطے پیسے دینے پین گے. کافی سارے پیسے لے کے باپ تے چاچا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ آ گئے. سرکار نو آ کے آندے نے تہاڈا نام محمد, زمانہ تانوں صادق تے امین کہندا,
ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਦੇ ਪੋਤਰੇ ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਹੋ। ਅਸੀਂ ਇੱਕ ਸਵਾਲ ਲੈ ਕੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਏ ਹਾਂ। ਅਜੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਆਖਰੀ ਨਬੀ ਵੀ ਨੇ। ਅਜੇ ਤਾਂ ਤਾਰਫ ਇਹ ਵੇ ਕਿ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ। ਸਵਾਲ ਸਰਕਾਰ ਇਸਲਾਤ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਵਾਲ ਕਰਨਾ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਹੈ, ਪੂਰਾ ਕਰਨਾ ਸਾਡਾ ਕੰਮ ਹੈ। ਸਵਾਲ ਕੀ ਹੈ? ਉਹਨਾਂ ਕਹਾ ਸਾਡਾ ਸਵਾਲ ਇਹ ਵੇ, ਸਾਡਾ ਇੱਕ ਬੇਟਾ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਗੁਲਾਮ ਹੈ, ਨਾ ਉਹਦਾ ਜ਼ੈਦ ਹੈ, ਮੈਂ ਉਹਦਾ ਪਿਓ ਤੇ ਆ ਨਾਲ ਦਾ ਉਹਦਾ ਚਾਚਾ ਹੈ। ਅਸੀਂ ਆਪਣਾ ਬੇਟਾ ਆਜ਼ਾਦ ਕਰਵਾਉਣ ਆਏ ਹਾਂ। ਜਿੰਨੇ ਪੈਸੇ ਤੁਹਾਨੂੰ ਚਾਹੀਦੇ ਨੇ ਲੈ ਲਓ, ਜੋ ਕਹੋਗੇ ਅਸੀਂ ਦੇਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹਾਂ। ਸਾਡਾ ਬੇਟਾ ਦੇ ਦਿਓ। ਕਿਉਂ? ਅਸੀਂ ਆਪਣੇ ਬੇਟੇ ਤੋਂ ਬਗੈਰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਹਸਨ ਹੁਸਨ ਖੋ ਬੈਠੇ। ਅਸੀਂ ਆਪਣੇ ਬੇਟੇ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਦਿਨ ਰਾਤ ਤੜਪ ਰਹੇ ਹਾਂ। ਇਹਦੀ ਮਾਂ ਰੋ ਰਹੀ, ਇਹਦਾ ਭਾਈ ਰੋ ਰਿਹਾ, ਇਹਦੇ ਅਜ਼ੀਜ਼ੋ ਅਕਾਰਬ ਤੜਪ ਰਿਹਾ। ਲਿਹਾਜ਼ਾ ਇਹ ਤੁਹਾਡਾ ਗੁਲਾਮ ਹੈ ਤੇ ਲਿਹਾਜ਼ਾ ਪੈਸੇ ਲੈ ਕੇ ਸਾਨੂੰ ਆਪਣਾ ਬੇਟਾ ਆਜ਼ਾਦ, ਸਾਡਾ ਬੇਟਾ ਆਜ਼ਾਦ ਕਰ ਦਿਓ। ਤਾਰਦਾਰ ਖਤਮ ਨਬੂਵਤ सल्लल्लाहु अलैहि वसल्लम एक जवाब दिता, खुदा करे मेरी ज़बान ते आसान हो जाए। मेरे नबी ने फरमाया पैसे रखो आपदे कोल। भाई तुहाडे पैसिਆਂ ਦੀ ਸਾਨੂੰ ਲੋੜ नहीं, पैसे अपने कोल रखो। मैं ज़ैद ਨੂੰ बुलाना वा, जे ज़ैद तुहाडे नाल जाए ले जाओ। धक्का नहीं करना, पैसे रखो अपने कोल। ਅਸੀਂ ज़ैद ਨੂੰ बुलाने आ, जे ज़ैद तुहाडे नाल जाना पसंद करे ते ज़ैद ले जाओ। बाप ने एक बारी तंज़िया लहजे नाल आख्या पुत्र मेरा ते मेरे नाल ना जाएगा। चाचे आख्या भतीजा साडा ते साडे नाल ना जाएगा। भला बुलाओ। ज़ैद आ गए। बाप ते चाचा पुत्र नूं वेख के रोन लग पे। आखिर एक फितरती मोहब्बत है। बाप भी तड़पा, चाचा भी तड़पा। फौरन आख्या ज़ैद वेख मैं तेरा बाप हाँ, पर ज़ैद वेख मैं तेरा चचा। पर ज़ैद दियां अखां चेहरे वद्दुआ वेख रही हैं। ज़ैद हर वक्त जमाल मुस्तफ़ा ते मुस्तरे के। ज़ैद हर लम्हा हज़ूर जाने कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दे चेहरे दी ज़ियारत कर रहा। बाप बड़ा हैरान है, पुत्र मेरा है फेंदा मुस्तफ़ा ले, बेटा तो मेरा है, मेरे हल तक है। हज़रत सैयदना ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु बाप मिलिया, पर हज़रत ज़ैद अपने प्यो वाले एक नज़र नहीं पाया। इक्को बारी ज़ैद दा बाप आंदा चल लो पुत्र चलीए। ते ज़ैद जदों एक गल सुनी ना ते इधर नबी पाक फरमाया हाँ भाई तेरा बाप तेनू लैण आया। ज़ैद दियां अखां वस पईयां, तड़प के आके हज़ूर तेरे टुकड़ों पे पले, खैर की चौकट पे ना डाल, छिड़कियां खाएं कहाँ छोड़ के सदका तेरा। हज़ूर ज़माने दी मोहब्बत एक तरफ, इधर ज़ैद दे बाप ने आख्या चल लो बेटा इत्थे गुलाम है उथे आज़ाद है, ये तेरा वतन नहीं हो तेरा वतन है, ये तेरा देश नहीं हो तेरा देश है, इत्थे तेरा खानदान नहीं हो तेरा खानदान है। वेख उथे बाप दी मोहब्बत मिलेगी, मां दी मोहब्बत मिलेगी, इत्थे तू गुलाम है उथे आज़ाद है। उस वक्त जनाब ज़ैद ने फरमाया चुप है अब्बा, तेरे घर दी आज़ादी नालों मुहम्मद दे वेड़े दी गुलामी अच्छा से। आज़ादी नालों मैं इस गुलामी नूं ज़्यादा पसंद करना। इधर जदों ज़ैद अपने बाप नाल जाना पसंद नहीं किया, हजूर जाने कायनात हज़रत ज़ैद दा हाथ पकड़िया। 9 या 10 साल उम्र है। हाथ पकड़न तो बाद नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम काबा शरीफ च ले आए। सुभान अल्लाह भाई, सुभान अल्लाह भाई, सुभान अल्लाह। काबा शरीफ और बैतुल्ला शरीफ ते भी सुभान अल्लाह नहीं तुसी आख रहे हो, काबा शरीफ बैतुल्ला शरीफ उत्थे क्योंकि लोग मक्के दे इकट्ठे होंदे वैसे। सरकार इस्लात उस्लाम ने सारे लोगों के सामने आख्या और दसो ये मेरा ज़ैद की लगता है। लोगों ने आख्या तुहाडा गुलाम है। फरमाया नहीं साडा पुत्र है। ओ एक मोहब्बत हकीकी बेटा नहीं सी, बस मेरे नबी ने मोहब्बत नल फरमाया कि साडा बेटा। फिर हजरत ज़ैद दा निकाह हो गया हजरत ज़ैनब नाल, फिर किसी वजह तो तलाक हो गई। इसे ज़ैद दी बीवी नाल नबी पाक निकाह फरमाया। उस वक्त काफिरां ने एतराज किया वेखो जी पुत्र दी बीवी नाल निकाह कर लिया। इहदे जवाब विच रब ने फरमाया ज़ैद हकीकी बेटा नहीं है, मेरे नबी अपनी हकीकी नौ नाल निकाह नहीं किया। ज़ैद मेरे नबी दा तो मुंह बोलिया बेटा है, हकीकी बेटा नहीं, नस्बी बेटा नहीं। तो जदों मेरे नबी ने हज़रत ज़ैद ने तलाक दी थी, हजूर ने जनाब ज़ैनब नाल निकाह किया। जवाब विच मेरे रब ने आयत नाज़िल कर दी थी। फरमाया कायनात नूं दसना चाहना मां काना मुहम्मदुन अबा अहदम मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाहि व खातमुन नबिय्यीन। मेरे नबी किसी मर्द के बाप नहीं है बल्कि मेरे नबी खत्म नबूवत दे ताजदार ने। क्यों? इस जवाब विच आयत नाज़िल हुई जदों ज़माने ने मेरे नबी दी खत्म नबूवत ते शक किया। फरमाया सुनो ज़ैद हकीकी पुत्र नहीं है, मुंह में लिया बेटा है, आखिरी नबी दा ज़हरा दा बाबा बन के तशरीफ ले आया होया है।
ایسی اس آیت دا شان نزول، آیت نازل کیوں ہوئی ہے؟ سمجھ آ رہی ہے یا نیند آ رہی ہے؟ پھر سبحان اللہ نہیں آ رہی؟ جمعہ شریف دا پیغام ایسی تقریر ایسے پیغام سنو. یہ مطلب ہے ساڈے نبی نو نبی مننا بھی فرض ہے، رسول مننا بھی فرض ہے، آخری نبی مننا بھی، دوبارہ بولو بھائی، نبی مننا بھی، رسول مننا بھی، سب تو آلہ مننا بھی، عظمت والا مننا بھی، اور حضور نو آخری نبی مننا بھی فرض. جس طرح رب دی وحدانیت اور توحید دا انکار کفر ہے، اس طرح میرے نبی دی ختم نبوت دا انکار بھی کفر ہے. جس طرح حضور جانے کائنات تاجدار دو جہاں صلی اللہ علیہ نبینا وآلہ وسلم آپ دے کمالات بینات دا انکار کرنا کفر ہے، اوتھے میرے نبی دی سب تو بڑی شان ہے حضور دا آخری نبی ہونا. اسی اس بات نو اور کھول دے. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا قرآن آخری کتاب ہے، قرآن تو بعد اور کوئی کتاب نازل ہوئے گی؟ بولنا پڑنا ہے، کوئی کتاب نازل ہوئے گی؟ کیوں نہیں ہوئے گی؟ فرمایا کیونکہ اور نبی ہونا نہیں، اس واسطے قرآن تو بعد کوئی کتاب نازل نہیں ہونی. ایک قرآن اللہ نے میرے نبی تے نازل کر کے پھر ایک خطاب کیتا، معترضین نال چیلنج کیتا. قل لئن اجتمعت الانس والجن على ان يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله. قرآن نازل کیا کن نے؟ شاباش. قرآن کن نے نازل کیتا؟ کدے تے نازل کیتا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے. ہن حضور تو بعد کوئی نبی آنا، قرآن تو بعد کوئی کتاب آنی. جس طرح قرآن اللہ دے کتاب تے کلام ہونے دی دلیل ہے، اس سے اس طرح ہی قرآن میرے نبی دی آخری نبی ہونے دی بھی سب تو بڑی دلیل ہے. چلو اس بات تو ایک اور حدیث دے اعتبار نہ تار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا امتی خیر الامم، فرمایا میری امت سب تو بہتر امت ہے. کیوں؟ کیونکہ میری امت ہے. امتی خیر الامم، سب تو بہتر ہے. کیوں؟ میری امت ہے. کما انا خاتم فرمایا امتی خیر الامم خاتم الامم انا خاتم النبیین لا نبی بعدی. فرمایا سب تو اعلی امت بھی میری امت ہے، آخری امت بھی میری امت ہے. کیوں؟ فرمایا میرے تو بعد کوئی نبی ہونا نہیں، میری امت تو بعد کوئی دوسری امت آنی نہیں. سبحان اللہ. سارے کیا کرو، برکات مل دی. تیسری حدیث پاک، حضور تاجدار کائنات والی کائنات، سب پڑھو جناب محمد صلی اللہ علیہ نبینا وآلہ وسلم دی. یہ تیسری حدیث شریف ہے. فرمایا مسجدی ھذا خاتم المساجد. فرمایا اے مسجد میری مسجد آخری مسجد ہے. کی مطلب؟ سرکار فرمایا جیڑیاں مسجداں نبیاں اپنے ہتھاں نال بنائیاں، انہاں مسجداں وچوں مسجد نبوی آخری مسجد ہے. خاتم المساجد آخری مسجد ہے. کیویں؟ فرمایا انا خاتم النبیین، جویں میں نبیاں وچوں آخری نبی ہاں. کیوں؟ فرمایا میرے تو بعد نبی آنا نہیں، کوئی اور نبی آنا نہیں، کسی اور نبی مسجد بناونی نہیں تے کوئی نبی مسجد بننی نہیں. لہٰذا جڑیاں مسجداں نبیاں نے اپنے ہتھاں نال بنائیاں نے، انہاں وچوں مسجد نبوی آخری مسجد ہے، جویں میں آخری نبی ہاں. اگلی حدیث شریف، حدیث نمبر 4. تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نے اپنی ختم نبوت دی دلیل خود گواہی دیتی. سرکار علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی. سرکار فرمایا میرے تو بعد کوئی نبی آئے گا. ہاں تی دجال ہون گے، قذاب ہون گے، جھوٹے ہون گے، نبوت دا دعویٰ کرن گے، پر میرے بعد جو بھی نبوت کا دعویٰ کرے کافر ہے، بے ایمان ہے، بے دین ہے، مرتد ہے، جاہل ہے، دجال ہے، قذاب ہے. آخری نبی محمد مصطفیٰ مختار ہے. فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی. فرمایا میرے بعد کوئی نبی نہیں آئے گا. اللہ نے میرے باپ نبوت دا دروازہ بند کر دیتا ہے. یہ مطلب ہے جو نبی بن کے آئے نے جدو او کہہ رہے ہیں میں آخری نبی ہاں تے پھر شک تو نہیں رہ گیا نا. یہ مطلب ہے حضور خود کہہ رہے ہیں میرے تو باپ نبوت دا دروازہ بند.
اور اللہ نے ختم نبوت دا تاجدار صرف مینوں بنا کے مبعوث فرما دیتا ہویا ہے۔ ایک اور حدیث شریف اس موضوع نو بیان کیتا گیا، حضور جان کائنات صلی اللہ علی نبینا و آلہ اولادہ ازواج